فضا اداس ہے اچھی سی کوئی بات کرو، میرے کریم کی پیاری سی کوئی بات کرو، ذرا نگاہ منور کا ذکر چھیڑو ظہیر، زبان شیریں کی میٹھی سی کوئی بات کرو۔ الحمدللہ الذی خلق الارضین والسماوات والصلاة والسلام علی محمد صاحب المعجزات وعلی آلہ واصحابہ ذوی الکرامات، اما بعد فاعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ولا ان تنکحوا ازواجہ من بعدہ ابدا۔ صدق اللہ مولانا العلی العظیم القدیم الکریم الرؤوف الرحیم العلیم الحکیم الحلیم، ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ اور جڑے بچے باہر کھلوتے ہو تسی تھلے بیٹھ جاؤ تے ڈٹ کے پڑھو الصلاۃ والسلام علیک یا وعلی آلک واصحابک یا حبیب اللہ۔ جدوں حضور تے درود پڑھن واسطے کوئی بندہ دعوت پیش کرے تے بغیر کسے بہانے اور لیتو لال تو ایمان آلیاں نو قبول کر لینی چاہیے، کیونکہ امام ابن حجر مکی حیتمی شافعی علیہ الرحمہ دی عربی کتاب مستطاب الدر المندود فی الصلاۃ علی النبی صاحب المقام المحمود دے اندر مصطفیٰ حبیب کبریا دا فرمان خوشبودار جڑا پڑھ کے سنامن لگا، کلیجے چ ٹھنڈ پامن لگا، انگلیاں پھڑ کے مدینہ پاک دیاں پاک گلیاں تے پر نور بازاراں دی سیر کراون لگا۔ سبحان اللہ۔ آمینہ دے لال نے ارشاد فرمایا سی، امتیو صلو علیہ، میرے تے درود بھیجیا کرو، کیونکہ فَإِنَّ صَلَاتَكُمْ عَلَيَّ كَفَّارَةٌ لِذُنُوبِكُمْ، میرے تے درود پڑھو گے میرا فائدہ نہیں، درود پڑھن والیاں دا فائدہ ہے، میرے تے بھیجیا ہویا تہاڈا درود تہاڈے گناہاں دا کفارہ بن جائے گا۔ ڈٹ کے الصلاۃ والسلام یا رسول اللہ وعلی آلہ یا حبیب اللہ واصحابک یا حبیب اللہ۔ میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو۔ پیران نے کہہ دیتا کیا بات ہے، لے میری تقریر کامیاب ہو گئی، ہن تسی بولو یا نہ بولو۔ درود ہو سلام ہو، درود ہو سلام ہو، میرے نبی کی ذات پر درود ہو، میرے نبی کی ذات پر درود ہو سلام ہو، درود ہو سلام ہو، جان کائنات پر درود ہو سلام ہو۔ اے ٹوپیاں تے داڑیاں والے چلو تواڈے والی عبارت پڑھ لینے ہیں، صلی علی نبینا صلی علی محمد صلی علی محمد۔ گالیاں بھی دے کوئی تو مسکرا کے دیں دعا، تو مسکرا کے دیں دعا، ان کی عادات پر درود ہو سلام ہو، صلی علی
صلی علی محمد درود ہو سلام ہو درود ہو چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا چاند توڑنا تیرا خلق موڑنا تیرا خلق موڑنا تیرا سارے معجزات پہ بولے نہیں بندے اجے بھی درود ہو سلام ہو صلی علی نبینا صلی علی اور قبلہ جڑا بندہ ایس دو مصریاں تے نہ بول سکیا میں قبلہ او دے کولوں امید نہیں رکھنی کہ انہیں 1.5 پونے 2 گھنٹے دی تقریر چ بولنا یا نہیں بولنا تے مینوں اودے نال غرض بھی نہیں ہونی میں شان تہاڈی پڑھن لگا امتی کے غم میں ہی رو کے جو گزار دیں قبلہ میں 2 کتاباں لکھیاں نے دوویں کتاباں چ جتنی شاعری ہے میری مینوں ساری اپنی جان تو ود کے عزیز ہے پر اس شاعری وچوں ساری شاعری وچوں مینوں اے شعر اس ساری شاعری نالوں عزیز ہے امتی کے غم میں ہی رو کے جو گزار دیں رو کے جو گزار دیں ایک ایک رات پہ درود ہو صلی علی نبینا صلی علی ظہیر کے لب کھلے مسرتوں میں غم جھلے ظہیر کے لب کھلے مسرتوں میں غم ڈھلے مسرتوں میں غم ڈھلے ان کی بات بات پہ درود ہو سلام ہو مل کے صلی علی صلی علی محمد درود ہو صدر بزم سید محفل قبلہ شیخ طریقت دامہ اقبالہ چمک دیاں دمک دیاں پیشانیاں نال مسجد پاکی چ جلوہ فرما علماء و مشائخ اہل سنت کثرہم اللہ تعالی ثنا خانان مصطفیٰ ملی مذہبی سماجی سیاسی شخصیات اہل دل اہل محفل سامعین حاضرین ناظرین اج دا خوبصورت پروگرام تاجدار کشور رسالت صلی اللہ علیہ وآلہ وآصحابہ وسلم دی بارگاہ اقدس و عالیہ وچ ہدیہ محبت اور تحفہ عقیدت پیش کرنے واسطے براہن بیڑا دی اس مرکزی جامع مسجد ترتیب دیتا گیا ہے جدے کافی دیر تو میں تے تسی حاضر ہاں میں اپنے فاضل دوست محترم المقام عزت معاب خطیب اہل سنت شفیقی و مشفقی محبی و محبوبی حضرت علامہ مظہر حسین صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ دی خواہش دا احترام کر دیا ہویاں سر دے بل چلدا آپ احباب دی خدمت حاضر ہو گیا جدوں تک تسی سنو گے میں حال دل سنا مانگا قبلہ میں اس دعا نال اپنی تقریر دا آغاز کرن لگا جتنے اہل علم آئے ہو اللہ تواڈا آنا
عوام الناس واسطے بابرکت بنائے اور جتنے عوام آئے ہو اللہ پاک تواڈے سراں تے انہاں عالماں دا سایہ دراز فرمائے۔ خوبصورت دعا کر کے تقریر شروع کرن لگا، قبلہ میلاد مصطفیٰ دا صدقہ اللہ کرے زندگی مک جائے تواڈے ویڑیاں چ پئے ہوئے پڑھولیاں چ دانے نہ مکن۔ ہائے ہائے تسی بولے نہیں یار آمین۔ لو جی تقریر میری شروع ہے۔ قبلہ نے میں نے ارشاد فرمایا کہ اسی نبی پاک دے ابا جان دیاں شاناں سننیاں نے، بلکہ اشتہار تے بھی موٹا کر کے لکھ دیتا تاکہ خطیب ڈنڈی نہ مار کے جائے۔ تسی قبلہ سنن والے بننے انشاءاللہ نبی پاک دے ابا جی دیاں میں شاناں سناواں گا، لیکن چونکہ تسی بندے تھوڑے سدے نے، عام بندے، بندیاں تو مراد عام بندے تے بندیاں چو اچھے بندے جڑے بندیاں نو بندے بنان والے۔ کئی بندے سانو مولویاں نو کہندے نے چار بندے بیٹھے نے تے دو وچ مولوی نے، حالانکہ کہے او بھی سچ رہے ہوندے نے، اسی کلے بندے نہیں، اسی بندے دا پتر بنان والے بندے۔ سبحان اللہ بول دیو یا۔ تے جتنے اہل علم بیٹھے نے انہاں دی تعداد دس رہی ہے کہ میں ادھر ادھر دیاں مار کے نہیں جا سکدا، مینوں یا قرآن پڑھنا پینا ہے بیٹے یا حضور دا فرمان پڑھنا پینا۔ سب تو پہلے میں جناب عبداللہ دا او شہزادہ جدی وجہ تو جناب بابا عبداللہ نو عزتاں عظمتاں رفعتاں مقامات تے درجات ملے نے، اس شہزادے دا مقام تے سناواں۔ قبلہ ساڈا یہ عقیدہ ہے کہ اس پوری دنیائے رنگ و بو اور جہان آب و گل جتنیاں مخلوقہ رب نے پیدا کیتیاں نے بابیو، کسے ایک مخلوق دا ایک فرد بھی عبداللہ دے لال آمنہ دے چان دے برابر نہیں ہو سکتا۔ ایک عام بیمار ذہن بندہ جڑا گرفتار علم ہو چکی ہے، گرفتار خرد ہو چکی ہے، جڑا ہر گل نو عقل دے ترازو چ تولن دی عادت مستمرہ بنا چکی ہے، وہ کہندے نہیں جی ویکھو نا ساڈے وی ہاتھ انہاں دے وی ہاتھ، ساڈے وی پیر انہاں دے وی پیر، ساڈیاں وی اکھاں انہاں دیاں وی اکھاں، اسی وی سونے ہاں او وی سوندے نے، اسی وی کھانے ہاں او وی کھاندے سن، اسی وی پینے ہاں او وی پیندے سن، اسی وی بیویاں کرنی او وی شادیاں کردے سن، ساڈی وی اولاد انہاں دی وی لہذا کوئی اتنا بڑا ڈیفرنس نہیں، اکو جائیں۔ میں کہنا شٹ اپ، اگر کسی نو غصہ لگے تو خدا را مینوں معاف کریو، پر ایسے کو تیسا جیسے پہمن کو نائی، گھی جدوں سیدھی انگلی نال نہ نکلے تے پھر مجبوراً انگلی ٹیڑھی کرنی پیندی ہے۔ میں کہنا بند کر اپنی زبان، آمنہ دے لال دی برابری تو کریں گا؟ کیا پدی کا شوربہ، ہوئی اسی گناہگار کتھے، مدینے دا تاجدار کتھے۔ قبلہ جملہ ایک باری تسی دہرانا ہے، اسی گناہگار کتھے مدینے دا، ایک مرتبہ پھر اسی گناہگار کتھے مدینے دا، او بار بارے میرے پتر بھی ڈٹ کے کہن گے گج کے کہن گے اسی گناہگار کتھے مدینے دا۔ لے میریاں دلیلاں سنی اس دعوے ہوتے میں دلیلاں پیش کرن لگا۔ پہلی دلیل صحیح بخاری تے صحیح مسلم دی متفق علیہ روایت پڑھ کے سناواں گا۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم هل ترون قبلتی ہا ہنا فواللہ ما یخفى علی خشوعکم ولا رکوعکم انی لأراکم من وراء ظہری او کما قال آمنہ دلال نے اپنی مسجد نبوی شریف کے اندر نماز پڑھائی۔ نماز جدوں ختم ہوئی ظہیر شاہ ہاشمی اس امام تو میں صدقے جاوے جنہیں مسلح امامت کھلو کے نماز پڑھائی ہے، وہ انہاں مقتدیاں تو میں صدقے جاوے جنہاں نے نبیاں دے امام دے پیچھے نیتی ہے۔ صدقے جاواں جدوں نماز دا اختتام ہویا رخ مصطفیٰ صحابہ والنو پھریا، آمنہ دلال نے مسکرا کے فرمایا حل ترون قبلتی ہا ہونا، لوگوں تسی یہی ویکھ رہے ہو نا کہ میں قبلہ شریف والمتوجہ ہاں، لہذا میریاں نگاہاں اگے نو ہیں، میرے پیچھے کھلو کے پہلی دوجی تیسری چوتھی پنجویں چھٹی ستویں اٹھویں نویں دسویں گیارہویں بارہویں صف وچ کوئی بندہ جیو جی مرضی نماز پڑھ کے چلا جائے، عبداللہ دے چان نو آمنہ دے لال نو خبر نہیں ہونی۔ فرمایا لوگوں سن لو، فواللہ پس اللہ دی قسم ہے، قبلہ جواب قسم
ملاحظہ ہوئے، فرمایا ما یخفا علی خشوعکم ولا رکوعکم، اللہ دیاں جلالتاں دی قسم جے تواڈے رکوع بھی میں محمد کولوں لکے نہیں جے، تواڈے خشوع بھی میں مصطفیٰ دی اکھ تو چھپے نہیں جے۔ قبلہ اے رکوع تے بندے دی ظاہری ایک کیفیت نو ایک عمل نو کہندے نے، گوڈیاں تے ہاتھ رکھ کے اللہ دی جناب چ چکیے تے پیر صاحب اینو رکوع کہندے نے، لیکن خشوع تے بندے دا ظاہری عمل نہیں، ایتھے جڑا جذبہ عجز ہوندا ہے، انکساری دی جڑی کیفیت ہوندی ہے اونوں عجز دا نام دتا گیا ہے، خشوع دا نام دتا گیا ہے، خشیت خدا بندی دے پیشنز نو خشوع دا نام دتا گیا ہے۔ سرکار فرما رہے نے او لوگو میں تواڈے رکوع بھی جاننا وا، میں تواڈے خشوع بھی جاننا وا۔ اوے بخاری کرن والیو کہندے سنی بخاری نہیں پڑھ دے، سنی ماما دے سنی پتر بخاری پڑھ دے نے، پر تواڈے طرح ادھی نہیں ساری پڑھ دے نے۔ اوے بخاری پہ دسدا ہے محمد اپنی امت دے ظاہر تو بھی واقف ہے، باطن تو بھی واقف ہے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت۔ بابا جی کیا بات ہے، تواڈی تھوڑی جی آواز نو ذرا نا ایکو دے دیو، بہت شکریہ، کیونکہ میں دبکے بھی نہیں مارنے، میں بڑکا بھی نہیں مارنیاں تے انشاءاللہ میں جگتا بھی نہیں مارنیاں، میں یا رب دا قرآن سنانا ہے یا عبداللہ دے چند دا فرمان سنانا ہے۔ مصطفیٰ جان رحمت نے پگڑی درست کر کے مسکرا کے زلف لہرا لہرا کے فرمایا تسی کی سمجھ دیو، تسی میرے پیچھے کھلو کے جس طرح مرضی نماز ادا کر کے چلے جاؤ، منو کنوں کن خبر ہی نہیں ہونی، بخاری پڑھ رہا ہوں۔ فرمایا انی لأراکم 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 من وراء ظہری، فرمایا تواڈیاں اکھاں اور نے، میں محمد دیاں اکھاں اور نے، تسی کھلو کے ویکھ دیو تے بس سامنے ویکھ سکدے ہو، اور میں جویں تانوں اپنے روبرو ویکھ لینا، اپنے پیچھے بھی انجے ہی ویکھ لینا وا۔ صدقے جاواں اے کہن والیا کہ جی ساڈے بھی ہاتھ انہاں دے بھی ہاتھ، ساڈیاں بھی اکھاں انہاں دیاں بھی اکھاں، قبلہ تواڈی مسکراہٹ نو ہاشمی سلام محبت پیش کر کے کہندا ہے اور پھر مننا پئے گا اسی گناہگار کتھے، مدینے دا تاجدار کتھے۔ بابا جی ایڈا سونا نبی ملیا ہن وی لڈو نہ ونڈیے، ایڈا سونا نبی ملیا ہن وی جشن میلاد نہ منائیے۔ وقت ضائع کرن تو بغیر میں اگلی دلیل پیش کرن لگا واں، اسی گناہگار کتھے، مدینے دا تاجدار کتھے۔ اللہ دا قرآن اٹھاؤ، سورہ نساء کڈ لو، ساڈیاں شادیاں تے مصطفیٰ دیاں شادیاں برابر ہو سکدیاں نے۔ اے جڑے بندے تبلیغ کر کے بندیاں دے دماغ پولے کر دیندے نے، کہندے نے دیکھیں جی انہوں نے بھی حضرت عائشہ سے شادی کی، حضرت خدیجہ سے شادی کی، جی ان کے بھی بیوی بچے تھے، جی ان کے بھی بال بچے تھے، جی وہ بھی روٹی کھاتے تھے۔ شٹ اپ، زبان بند کر، محمد دیاں بیویاں تے تیریاں میریاں بیویاں کوئی اکو جیاں ہو گئیاں؟ سرکار دی شادی تے میری شادی یا تہاڈی شادی کوئی اکو جہی ہوگی؟ پڑھ اللہ دا قرآن، سورہ نساء دا آغاز ہو رہا ہے۔ اللہ فرماتا ہے فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ، میرے مصطفیٰ دیاں کالیاں زلفاں دے اسیروں تے قیدیو ربا حکم ہوئے۔ اللہ فرماتا ہے شادیاں کرو من پسند بیبیاں نل، دو دو تین تین چار چار، پتہ نہیں کتھے بیٹھ کے سن دے پئے ہو۔ ایک تے رب نے آکھیا ہی نہیں، ایک تے آکھیا ہی نہیں، دو دو تین تین چار چار۔ او مرد بنو سر اٹھاؤ، میں کی کہی جانا، اللہ دا قرآن کہہ رہا ہے دو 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 تین تین چار چار۔ لہذا اگر کوئی بندہ دو شادیاں کر لے انہوں مینے نہ ماریا کر، او جاندا ہی، او پگ والا جاندا ہی جنہیں دو کیتیاں نے، شرم کریا کر۔ اوے جدوں تک نکاح نو سوکھا نہ کریں گا زنا ختم نہیں ہو سکدا۔ مولا میریاں تیاں بہناں دے بیٹیاں دے نصیب اچھے کر، نکاح والے عمل نو اسی سوکھا بنائیے، زنا ساڈے معاشرے وچوں اپنیاں جڑاں دے نال دفع ہو جائے تے دفن ہو جائے۔ صدقے جاواں میرے نبی دی شادی تے تیری میری شادی اکو جی نہیں ہو سکدی۔ اللہ فرماندا ہے چاراں نال شادیاں کرو، لیکن چاراں تو ود کوئی بی بی ایک بندہ بیک وقت مسلمان اپنے نکاح وچ رکھ سکدا نہیں۔ پر بابا جی مصطفیٰ کریم نو اللہ نے کوئی قدغن بھی نہیں لائی، پابندی بھی نہیں لائی۔ سرکار کائنات نے 11 شادیاں فرمائیاں، اور ایک روایت دے مطابق جدوں سرکار دا وصال ہویا 9 بیبیاں حضور دے نکاح وچ سن۔ صدقے جاواں تو تے میں چاراں تو ود پنجویں نہیں کر سکدے۔
آمینہ دے لال نو اللہ نے اجازت دیتی ہے متعلقہ بیبیاں نو سہارے دے بیوہ عورتاں نو آسرے دے محبوبہ تیری مرضی ہے جتنی مرضی کر لے مان لے تیری میری شادی مصطفیٰ دے نکاح جیسی نہیں ہو سکتی اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے قبلہ اللہ تواڈی مسکراہٹ نو سلامت رکھے اللہ دا قرآن سماعت کرنا 22واں پارہ سورہ احزاب آیا نمبر 53 والے ان تنکہ ازواجہ من بعدہ ابدا تیری میری بیوی نال میری تیری ڈیتھ تو بعد کوئی بھی بندہ جدنال نکاح جائز ہوئے تیری میری بیوہ دا نکاح وچ لے آ سکتا ہے آمینہ دے لال دیاں بیویاں دا میٹر تے معاملہ رے تیری میری بیوی نو دوسرا بندہ میرے تیرے وصال تو بعد اپنے نکاح وچ لے سکتا ہے پر اللہ پاک نے دروازہ ہی بند کر دیتا فرمایا میرے نبی دے وصال تو بعد میرے محبوب دے امتیو تواڈے واسطے حلال ہی نہیں میرے مصطفیٰ دی کسے بیوی نو اپنے نکاح وچ لے آؤ کیونکہ تواڈیاں امتیاں دیاں ماواں نے ماواں نال نکاح جائز نہیں ہوندے اوے مان لے تیری میری شادی اور محمد دی شادی اور اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے سبحان اللہ قبلہ تواڈے کولوں مینوں داد چاہیے ہاتھ کھڑے کر کے کہنے سبحان اللہ قبلہ ہاتھ کھڑے کر کے کہنے سبحان اللہ جنہاں نو ہجے وی چس نہیں آئی تے بس نہیں آئی ہن میں اپنے لکھے ہوئے شعر پڑھن لگا اپنی نویں کتاب ہر سانس عبادت وچوں لیکن اس تو پہلے اے عالماں نو تے میں سمجھا لیا بلکہ اے تے میرے استاداں دی جگہ تے نے انہاں دی مہربانی ہے کہ مسکرا کے مینوں داد دے رہے نے انہاں نو میں چھیڑنا نہیں تانوں میں چھوڑنا نہیں جڑا پبلک پیسے بھر کے سانو سدے آ جے ہن ہاں نہ تے کر دے آؤ نا میں دسن لگا قبلہ بمب دلیل اللہ دی قسمیں عالماں دے چہرے دی مسکراہٹ غمازی کرے گی ظہیر شاہ جو دلیل پیش کر رہی ہے بمب دلیل پیش کر رہی ہے تے دیسی گجراں تے جٹاں والی رانیاں والی مثال دین لگا اے جٹاں زمینداراں والی مثال دین لگا خربوزے ویچن والے شکنجی ویچن والے بندے نوں بھی سمجھ آ جائے گی کہ ظہیر شاہ کی پیغام محبت دے کے جانا چاہتا ہے لیکن قبلہ گپ نہیں امام زبیر بن بکار الاسدی القریشی 3 صدی ہجری دے بہت بڑے شیخ الحدیث گزرے آپ دی عربی کتاب مستطاب المنتخب من کتاب ازواج النبی بیروت دا چھاپا ایک جلد وچ عربی زبان دی ساری کتاب ایکو جلد وچ کمپلیٹ بک کے صفحہ نمبر 34 اتے روایت موجودی ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہا وسلام اللہ علیہا قالت اطعم رسول اللہ خدیجہ صلاۃ اللہ وسلام اللہ علیہما من انب الجنہ او کما قالت رضی اللہ عنہا قبلہ تہاڈی مسکراہٹ تو میں واری تسی سمجھ گئے پر اے جڑے تواڈے پیچھے نمازاں پڑھن والے نے قبلہ تواڈے ہاتھ چومن والے انہاں نے مینوں پیسے بھر کے سدیا انہاں نوں سمجھ نہ آئی تے میری تقریر تے گئی نا میں تانوں سمجھان لگا ایک دہاڑے آمینہ دے لال اپنے گھر وچ آئے میرے نبی دی محبوب بیوی میرے نبی تو اپنا سب کچھ وارن والی بیوی لوگوں بیویاں پیر دی جتی نہیں ہوندیاں او بیویاں تے سینے دے نال لا کے محبت کرن دے قابل ہوندیاں نے میرے تے تیرے کریم نبی نے اپنی بیوی نال محبت کر کے دسیا او جن نے اپنا ماں باپ تیرے واسطے چھڈیا اونوں پیر دی جتی نہ سمجھی جن نے تیرے بچے اپنے شکم چ جنم دتے اونوں پیر دی جتی نہ سمجھی سرکار گھر آئے فرمایا خدیجہ تیرا حال کی ہے عرض کیتا لجپالا بخار مینوں تے میرا انگور کھان نو بڑا دل کردا ہے گپ نہیں مار کے جا رہا روایت دا ترجمہ اپنے رنگ چ مفہوم پیش کر رہے ہیں عرض کیتا لجپالا مینوں انگور کھان نو بڑا ہی دل پیا کردا ہے سرکار باہر گئے قبلہ جدوں واپس آئے نا تے دستے مصطفیٰ وچ پکے ہوئے خوشبودار خوشنما ہرے ہرے پیلے پیلے لال لال سونے سونے پکے پکے نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے نا پکے پکے انگوراں دا گچھا لے آ کے مصطفیٰ نے انج کر کے محبت نال توڑ کے خدیجہ پاک دے منہ وچ پانے شروع کر دتے نقشہ میں کھچ رہا نہ بولیں تے تاں وی ٹھیک ہے بولیں تے تاں وی ٹھیک ہے میں تے اپنی تقریر سمجھاں گا مینوں آمینہ دے لال والوں داد مل جانی ہے تیری بیوی دی کوئی تعریف کرے تو خوش ہونا ہے آمینہ دے لال دی زوجہ مطہرہ دی شان بیان کر رہے ہیں آمینہ دا لال بھی تو خوش ہوئے گا نا سرکار نے جدو اماں خدیجہ دے منہ چ قبلہ دستے نبوت دے نال توڑ کے انگور پائے پوچھیا خدیجہ کوئی مزہ بھی آیا ہے عرض کیتا لجپالا ہاتھ چوم کے عرض کیتا
لجپالا مزہ تے بڑا آیا ہے پر سمجھ نہیں آئی ہونے گئے ہو جلدی جلدی انگور لے کے واپس آ گئے ہو جبکہ مکے دی سرزمین ہوتے انگوراں دا موسم ہی نہیں آمینہ دلال نے پہلے پاگ درست کی تھی نبوت والا امامہ ٹھیک کر کے زلف لہرا کے مسکرا کے فرمایا خدیجہ جنہ پاگاں دے اے انگور نے نا انہ پاگاں وچ موسماں دا اعتبار نہیں ہوندا عملاں دا اعتبار ہوندا ہے ہجے نہیں تینوں پتہ لگا ہاشمی کی کہنا چاہتا ہے اما عائشہ فرماندیاں نے اطعم رسول اللہ خدیجہ تا من عنب الجنہ اوے اما خدیجہ نو مصطفیٰ نے جنتی انگور ترتی تے کھلائے جڑا بندہ آکھے میں تے مصطفیٰ ہی کو جیاں پھڑ کے مسجد چلیا رکھ سر تے قرآن ان وقت دس اپنی بیگم نو کدی جنت وچوں انگور لے آکے کھلائے نہیں جے آکھے قبلہ نہیں انہوں کہا پھر ڈوب کے مر جا مصطفیٰ نے جنت چو انگور لے آکے اپنی زوجہ نو کھوائے نہیں اور پھر مان لے اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری علماء اہل سنت قبلہ راضی بیٹھی ہو تسی ہون میرا ایک ادھا شیر بندا ہے کہ نہیں کیونکہ عالماں دے سامنے بیٹھ کے کلی شیر و شاعری اس ویرے وہ بندہ لب لیندے نے جنہیں 25,000 دے کے خطیب سدے ہے وہ کہندے نے جی ایہو جیاں گلاں سننیاں سن تے اسی مر گئے ساں ناراض تے نہیں ہو گئے پتر بولیے سبحان اللہ قبلہ ہن اجازت تے پڑھ سکنے ہیں شیر میں لکھیا ہے کہ ایڈا سونا نبی ملے جدی ریس کوئی نہ کر سکے جیڑا جنتی انگور لے آکے اپنی زوجہ نو کھلائے ایڈا سونا نبی ملے تے لڈو کیوں نہ ونڈیے ایڈا سونا حبیب خدا ملے تے مٹھیاں کیوں نہ ونڈیے میں اپنے پیشن دا اظہار انج کیتے دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا دے دو پیغام جا کر یہ گھر گھر دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا ڈٹ کے ان کا میلاد ہو دے دو پیغام جا کر یہ گھر گھر ان کا میلاد ہوتا رہے گا ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہے نوکر ان کمی بابا جی تھوڑی جی کو ہور کھول دیو کیا بات ہے تواڈی ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہے نوکر ان کمی زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے فرشت خدام رسول ہے شام تمام امم غلام کرم وجود و عدم حدوث و قدم جہاں میں ایاں تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی خلیل و رضی رسول و نبی عتیق و وسیع کنی و علی ثنا کی زبان تمہارے لیے اصالت کل امامت کل سیادت کل امارت کل حکومت کل ولایت کل خدا کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جھلک زمین و فلک سما کو سمک میں سکہ نشان تمہارے لیے یہ شمس و قمر یہ شام و سحر یہ برگ و شجر یہ باغ و ثمر یہ تیغ و سپر یہ تاج و کمر یہ حکم رما تمہارے لیے عطائے رب جلائے کرب فجوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب برب جہاں تمہارے لیے نہ جن و بشر کے آٹھوں پہر ملائک در پہ بستہ کمر نہ جبہ و سر کے قلب و جگر ہے سجدہ کنا تمہارے لیے نہ روح امین نہ عرش
رین نہ لوہے مبین کوئی بھی کہیں خبر ہی نہیں جو رمزیں کھلی ازل کی نہاں تمہارے لیے جنا میں چمن میں سمن میں پھپن میں دلہن سزائے محن پہ ایسے منن یہ امن و امان تمہارے لیے خلیل و نجی مسیح و صفی سے کہیں بھی بنی یہ بے خبری کہ کل کے پھری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے کر کو پھیر لیا گئے ہوئے دن کو عصر کیا یہ تاب و تما تمہارے لیے صبا وہ چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو پھلے لبا کے تلے صدا میں کھلے رضا کی زبان اسے واسطے تے پھر کہہ رہی ہیں جب تلک ان کے زندہ ہیں نوکر ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہیں نوکر جب تلک ان کے زندہ ہیں نوکر ان کمی اور ہم رہے نہ رہے ہیں ارادہ اپنی نسلوں سے لینا ہے وعدہ اپنی نسلوں سے لینا ہے وعدہ اپنے بچوں سے لینا ہے وعدہ عہد کرتے ہیں آؤ یہ مل کر ان کا میلاد ہوتا رہے گا جب تلک ان کے زندہ ہیں نوکر مل کے ان کا میلاد قبلہ ہون میں کہہ سکنا نا کہ اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے ایک پبلک بیٹھی ہے صرف میں 2 منٹ دے دیو میں عالمہ نو راضی کر لما میں توڑے والا آ رہی ہاں عالمہ دے چہرے دی مسکراہٹ تانوں بھی کھان لگا لو حوالے نوٹس کریو جڑی گل پڑھن لگا بابا جی گپ نہیں کسے ماڑے موٹے مولوی دی کتاب جو گل نہیں لے کے آیا حوالے نوٹس کرنا امام اجل امام محج السنہ حسین بن مسعود البغوی رحمت اللہ علیہ معالم التنزیل والے بابا جی سرکار انہ دی کتاب مستطاب الانوار فی شمائل النبی المختار دمشق دا چھاپا جڑا میرے کل موجود ہے ایکو جلد وچ کمپلیٹ کتاب عربی زبان دی کتاب صفحہ نمبر 135 اتے حدیث مبارکہ موجود ہے دوسرا حوالہ امام عبد ابن حمید علیہ الرحمہ دی المسند شریف الریاض عرب شریف دا چھاپا 2 جلداں وچ مکمل کتاب جلد نمبر 1 صفحہ نمبر 329 اتے حدیث پاک موجود ہے تیسرا حوالہ امام اجل امام احمد ابن حسین البیہقی علیہ الرحمہ دی کتاب مستطاب دلائل النبوہ فی معرفت احوال صاحب الشریعہ دار الکتب العلمیہ بیروت دا چھاپا کل جلداں 7 جلد نمبر 6 پیج نمبر 24 اسی 4 یاراں نو منن والے ہیں 4 یاراں دے نام دا چوتھا حوالہ آ رہی آئی ہجے تواڈے والی تے گل ہی نہیں آئی ہجے تے میں عالماں نو مسکران دی دعوت دے رہی ہاں 4 یاراں دے نام دا چوتھا حوالہ امام ربانی نورانی حضرت الشیخ الامام علامہ یوسف بن اسماعیل نبہانی علیہ الرحمہ آپ کی عربی کتاب حجت اللہ علی العالمین فی موجزات سید المرسلین قدیمی کتب خانہ کراچی تو ایک جلد وچ چھپی ہوئی عربی زبان دی اس کتاب دے صفحہ نمبر 318 اتے حدیث موجود ہے قبلہ حجے توڑے چہرے دی مسکراہٹ گہری نہیں ہوئی ہون لگی ہے 4 یاراں دے نام دے 4 والے ہو گئے مکمل تے اسی 4 یاراں کلیاں دے مانی تے نہیں 5 تن پاک نو بھی منن والے ہیں 5 تن پاک دے نام دا قبلہ کیا بات ہے تہاڈی 5 تن پاک دے نام دا 5واں حوالہ ہن تسی بھی بولنا ہے سبحان اللہ امام احمد ابن حنبل علیہ الرحمہ دی المسند شریف دی حدیث نمبر 11270 وچوں ایک چھوٹا جیا اقتباس پڑھن لگا انجا لبن مرت رضی اللہ تعالی عنہ قال
قال نزلنا منزلا فنعم النبي صلى الله عليه وآله وسلم فجاءت شجرة تشق الأرض حتى غشيته ثم رجعت إلى مكانها فلما استيقظ رسول الله صلى الله عليه وآله وسلم فذكرت له فقال هي شجرة استأذنت ربها في أن تسلم على رسول الله صلى الله عليه وآله وسلم فأذن لها أو كما قبلہ راضی ہو گئے ہو تسی ہن مینوں اجازت دیو میں ذرا ترجمے چ خطابت دا رنگ بھر کے ایناں نوں تھوڑا جہا لیکچر دے لواں قبلہ اجازت جے تسی راضی ہو نا قبلہ تسی راضی بیٹھے ہو لو میں انہاں نوں سنان لگا ہویا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دیوانے حضرت یعلا بن مرہ عامری ثقفی رضی اللہ عنہ کہندے نے اتحاد نبیاں دے سلطان دے نال اسی محو سفر ساں چلدیاں ایک وادی وچ انبیاء دے قافلے دے سالار نے فرمایا ایتھے پڑاؤ پالو اللہ دے حبیب تھلے اتر آئے قبلہ نہیں صرف حبیب کبریا نے پڑاؤ نہیں پایا رحمت خدا دا بھی پڑاؤ پہ گیا بریلی والے مرشد نے نقشہ کھچ دیتا گزرے جس راہ سے وہ سید والا ہو کر گزر جس راہ سے وہ سید والا ہو کر رہ گئی ساری زمین امبر سارا ہو کر سرور کائنات صحابہ تو پرے ہو کے ننگی زمین تے جا کے لیٹ گئے قبلہ مخملی ریشمی بستریاں تے بیڈاں تے سون والے ہو لکھاں روپے اپنے بیڈ تے خرچ کرن والے ہو کدی کدی کچی زمین تے بھی لیٹیا کرو حسین دے نانا ابا دی سنت جے بندے نو اپنی قبر دی کوٹھڑی یاد رہ دی ہے آمینہ دلال ننگی زمین تے لیٹ گئے فنام النبی جو حضور نے اکھاں بند کر لیا نبی پاک سو گئے اجازت ہوئے تے اتھے بخاری مسلم پڑھا نبی پاک نے فرمایا تنام عینی ولا ینام قلبی لوگوں جدو میں سونا ماں میری اکھ سون دی یہ دل جاگ دا رہن گئے قبلہ میں بڑا غور کیتا نبی پاک دا دل کیوں نہیں سوندا تسی عالم لوگ بیٹھے ہو میں نکمہ طالب علم میری سمجھ وچ تے کوئی گل آئی ہے جس دل وچ اللہ دی یاد بھی ہووے امت مرحومہ دا درد بھی ہووے او گناہگاراں دا غم بھی ہووے اس دل نو کیویں نیند نہ آوے حضور فرماندے نے میری اکھ سوندی ہے دل جاگدا رہندا ہے تو تے میں سوئیں اکھاں سون تے دل بھی نال سووے آمینہ دا لال سووے اکھ سووے تے دل جاگدا رہے اور پھر مان لے تیری نیندر اور آمینہ دے لال دی نیندر اور اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے سرور کائنات لیٹ گئے حضور نے اکھاں موند لیاں نیند دے قافلے حضور دیاں چشمان اقدس وچ قافلہ در قافلہ اتر آئے نبی پاک علیہ السلام دا دیوانہ یعلا بن مرہ حضور دے کولی بیٹھا ہویا ہے ٹکٹکی لگا کے رخ بدوہا دی زیارت پیا کر دے ہن قبلہ تواڈے والی گل آ گئی تواڈے والی عالم والی گل مک گئی ہن تواڈی پبلک والی گل آ گئی آمینہ دے لال دی زیارت کر دیاں کہندے نہیں آواز آئی جویں درخت چرچراوندا ہے میں پیچھے نو مڑ کے ویکھیا قریب ایک درخت ہے اچانک پہلے اگے ہلیا پھر پیچھے ہلیا پھر سجے ہلیا پھر کھبے ہلیا اپنیاں جڑاں وچوں اپنے آپ نو اکھیڑدا ہویا انج نبی پاک ول ٹریا جویں کوئی بھکاری کشکول لے کے اپنے آقا دے بوئے تے آوندا ہے حتی غاشیتہ اپنیاں ٹہنیاں اپنیاں شاخاں پھیلا کے حضور رحمت عالم جدی کالی کملی دا سایہ دوواں جگاں نو چاہیدا ہے او دے وجود انور تے سایہ فکن ہو گیا کافی دیر اسی حالت وچ رہیا ثم رجعت الی مکانہا پھر اپنی جگہ تے ٹہلدا ہویا گیا جویں کسے نوکر نو پوری خیرات او دے سائیں دے دربار وچوں مل جائے طور نال عزت نال واپس جائے چولی پر کے تمناواں پوریاں کروا کے انج درخت واپس گیا قبلہ اپنی جگہ تے جا کے گڈیا گیا یعلا بن
بن مرہ کہندے نے میرا اندر دا سا اندر باہر دا باہر میں سرکار تے درود پڑھدا رہیا لیکن سرکار نو میں گل بھی پوچھنی سی پر سرکار نو اٹھایا بھی نہیں کیونکہ قرآن پڑھیا سی نا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا یعقلون اللہ فرماندا ہے پیارے محبوب جڑے بندے حجریاں تو باہر تیری سما خراشی کردے نے تیرے تکلف تے تیری تکلیف تے ایذا دا سبب بندے تینوں جگاندے نے او اگلوں پیدل نے یہ وہابی نہیں سی صحابی سی ڈونٹ مائنڈ سمجھان واسطے کہہ رہے ہیں اہل حدیث کہہ لو اہل حدیث وہ آپ ہی کہندے نے اسی وہابی ہاں کیونکہ وہاب اللہ دا صفاتی نام ہے وہ کہندے نے اسی اللہ تو علاوہ من دے ہی کسے نو نہیں سانو توابی کہہ لو تاں وی ٹھیک ہے سانو وہابی کہہ لو تاں وی ٹھیک ہے وہ کہندے نے سانو توحیدی کہہ لو تاں وی ٹھیک ہے میں تاں ہی تے کہہ رہی ہوں وہ وہابی نہیں سی صحابی سی وہ جاندا سی کہ سرکار کائنات دی تنگی دا سبب میرا کوئی عمل بن گیا میریاں نمازاں منہ تے دتیاں جانیاں نے سرکار کائنات دی نیند تو باہر آن دا انتظار کرن لگ پیا جدوں سرکار اٹھے گیسو سمیٹے پگڑی درست کر کے سر اقدس تے رکھی قدم چم کے حضرت یعلا بن مرہ ثقفی کہندے نے لجپالا اے جڑا درخت ہے نا میں اپنیاں اکھاں دے نال ویکھیا اے اپنیاں جڑاں سمیت تواڈے کول آیا آ کے تواڈے تے سایہ کر کے کھلوتا رہیا پھر اپنی جگہ تے واپس چلا گیا حضور سمجھ نہیں آئی سرکار مسکرا کے بولے ادھی گل تو ویکھ لئی ادھی گل تینوں اسی سنا دینے ہیں جی حضور سناؤ فرمایا اس درخت نے پتہ ساڈے کول آ کے کی کیتا ہے حضور کی کیتا ہے فرمایا ہی شجرۃ استأذنت ربها فی ان تسلم علی رسول اللہ جدوں اسی آ کے دے قریب محو آرام ہوئے نا اس درخت نے اللہ دی بارگاہ چرج کیتا مولا رسم دنیا بھی ہے موقع بھی ہے دستور بھی ہے تیرا ماہی آ گیا عرش دا راہی آ گیا مینوں اجازتاں نہیں دیندا حسین دے نانا جی نو سلامیاں نہ پیش کراواں حسین قبلہ جڑے بندے اٹھ کے جا رہے ہیں میرا گمان ہے کہ کوئی بشری تقاضا ہوئے گا جدی بنیاد تے باہر گئے نے ورنہ حکم نہیں میری گزارش سمجھ لو کہ جائیو نہ اٹھ کے اے جڑی تقریر مینوں کرن بلایا جو تے میں اج شروع ہی نہیں کیتی تے ڈریو بھی نہ کہ میں کوئی 3 گھنٹے دا خطاب کرنے نہیں میں انشاءاللہ اس موضوع نو سمیٹن لگا اور سونے بڑے طریقے نال نبی دے سونے ابا جی دی شان پڑھن لگا اچھا اس عنوان نو ایتھے ہی سمیٹ لینے ہیں قبلہ ہن میں تانوں سوال کر کے پوچھنا چاہنا وا کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا درخت ہے نا مینوں سلام محبت پیش کرن آیا سی ایمان نال دسو جشن میلاد وچ بیٹھے ہو باوضو بیٹھے ہو قبلہ رو بیٹھے ہو حضور نال پیار کرن والے لوگ بیٹھے ہو تسی ستے ہو تانوں ایک بندہ آ کے کہے السلام علیکم تے اون جی پچھلے پیری واپس چلا جائے جدوں اٹھو تے تانوں پتہ لگ جائے گا کون آ کے مینوں سلام کہہ کے گیا سی جی ہوندے رہو قبلہ جواب دیتا جی بڑی مہربانی لگ جائے گا پتہ نہیں نا آمنہ دے لال نو پتہ لگ گیا ہے نا پھر من لے اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے اے پنڈ دا ماحول ہے قبلہ پیر صاحب میں تواڈے مریداں نوں تواڈے چاہن والیاں نوں چٹکی مثال دے کے سمجھانا کدی تسی کماد چھانگ دے ہوو تے کسے کماد دے گنے نوں تسی پائی ہوے داتری تے اگوں کماد دے گنے نے کیا ہوے چوری صاحب السلام علیکم ویسے لفظ ہوندے نے السلام علیکم میں تانوں محظوظ کرن واسطے بولیا سی لفظ پر تسی محظوظ ہو نہیں سکے کدی چری دا ٹانڈا وڈن لگے ہو تے چری دے ٹانڈے چوں آواز ہوے آئی ہوے گجر بابا تینوں سلام ہوے جڑے بندے نہیں بولے لگدا تانوں آوندیاں نے آوازاں قبلہ بول دیا کرو وہ ایڈی آکڑ چنگی نہیں ہوندی عالماں دے سامنے بیٹھ کے ایڈی آکڑ چنگی نہیں ہوندی چلو انہاں کول تے علم ہے تے انہاں نوں اسی آپس چ بھراواں عالم بھراواں اسی بلا لواں گے تسی تے بولو یار میں پوچھیا تانوں کدی کسے بوٹے نے سلام محبت پیش کیتا ہے قبلہ بولیو کیتا ہے کدی آمنہ دے لال نوں تے بوٹے سلام محبت پیش کر رہے نے من لے اسی گناہگار کتھے مدینے دا تاجدار کتھے ایڈا سونا نبی ملے تے کیوں نہ جشن میلاد منائیے تے میں لکھیا آئے سرکار تے کمال ہو گیا چلیے جناب بابا عبداللہ دی بارگاہ ایک باری مل کے مسکرا کے کہو آئے سرکار تے کمال ہو گیا بیڑا ہویا
پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال آیا اے مہینہ جشن سرکار دا آیا اے مہینہ جشن سرکار دا جشن منا کے اسی سونے نال پیار دا کیتا اظہار تے کمال ہو گیا کیا بات ہے تواڈی جڑے بولے ہو تے جڑے نہیں بولے تواڈی بھی کیا بات ہے آئے سرکار تے کمال آئے سرکار تے کمال بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال گھر گھر لوکاں نے مٹھیاں ونڈیاں گھر گھر لوکاں نے مٹھیاں ونڈیاں ہویا چراغاں تے لگ گئیاں جھنڈیاں سج گئے بازار تے کمال ہو گیا بیڑا ہویا پار تے کمال ہو گیا آئے سرکار تے کمال حضرت جناب عبداللہ اللہ دا بندہ عبداللہ اللہ دا بندہ یہ ساڈے آقا دے والد گرامی دا ذاتی نام نامی اس میں گرامی کیا بات ہے اللہ تواڈی اولاد نو سلامت رکھے جڑے بندے سرکار دے ابا جی دا نام سن کے خوش ہوندے نے انشاءاللہ اولاد دے ہتھوں کدی تنگ نہیں ہون گے تے جڑا بندہ سگے پیو دی عزت نہیں کر سکدا او دے کولوں نبی پاک دے بابا جان دا احترام کرن دی قبلہ کی امید لائی جا سکتی ہے سانو ٹھیکہ نہیں کہ اسی گھروں گھر جا کے کنڈیاں کھٹکھٹا کے منائیے ساڈا کام میں حقائق کتاباں چ لیا کے پیش کر دئیے 554 عیسوی مکہ مکرمہ دی سرزمین آل ہاشم دے شان کعبے دے کنجی بردار مکے دے سرداراں دے سردار حضرت بابا عبد المطلب ہاشم دے جگر دے ٹکڑے نو اللہ نے بی بی فاطمہ بنت عمر سلام اللہ علیہا اے نبی پاک دی دادی اماں جے تانوں تہاڈی دادی نانی چنگی لگدی ہے سرکار نو اپنی دادی اماں نہیں چنگی لگدی حضرت فاطمہ بنت عمر بیٹے اگر بیٹھ سکتے ہو تے تھوڑی دیر بیٹھ جاؤ مینوں بڑی دوروں سدیا جے میں 300 کلومیٹر سفر طے کر کے آیا ساڈے بچیاں چ ایہی خامی ہے بیٹے ناراض نہ ہوئو کہ اسی گل سندے نہیں پھر نتیجہ کی نکلدا ہے قبلہ پھر خطیب بھی آخر انسان ہوندا ہے او پھر آوندا ہے او کہندا ہے لو پھر جڑی چیز تے تسی خوش ہوندے ہو لو پالو تمالا نتیجہ کی نکلدا ہے اللہ دی قسمیں ساڈے بنیادی عقیدے ساڈی عوام تک اج تک نہیں پہنچ سکے تسی شیعہ دا کوئی ایڈا بچہ بلا کے لے آؤ او دے کولوں کلمے سن لو او دے کولوں نبی پاک دیاں تھیاں دا فلسفہ پوچھ لو تانوں فر دسے گا اونوں شان ولایت پوچھو دسے گا ساڈے بندیاں نوں دعائے قنوت پوچھو تے نام سنیا لگدا ہے ناراض ہو گئے ہم نے جو آئی نہ دکھایا تو برا مان گئے کنے دسنیاں نے گلاں پتر اسی دسنیاں نے افسوس ساڈے کول فلماں ویکھن دا ٹائم ہے ساڈے کول اپنے عالماں نوں دین واسطے وقت نہیں قبلہ جنہاں نہ تسی مثال دیندے ہو نا جی او شیعاں کول بڑا علم او وہابیاں دے منڈے بڑے چلاک او اپنے مولویاں نوں عزت بھی دیندے نے وقت بھی دیندے نے او مدرسیاں چ وقت خرچ کردے نے تواڈے وانگو نہیں جو ہی مولوی صاحب نے کوئی مسئلہ کیتا بیان تے اٹھ کے جلی جھاڑ کے ٹر پے کہ سانوں او کیوں نہیں سنایا جی اسی تے او سننا سی کہ ماں میری نے باغ لایا تے پر مشکاں پانی پایا وچ لگے انگوراں دے گچھے نی مائیں آئیں گی کیڑی رتے ناراض ہو گئے ہو میں اللہ دا قرآن سنا رہے ہیں سرکار دا فرمان سنا رہے ہیں جڑے بندے رسے نہیں ایک باری مل کے بول دیو سبحان اللہ جڑے سنی عالماں دی قدر کرنے والے ہو ٹھنڈ پا کے بولو سبحان اللہ حضرت جناب عبداللہ رضی اللہ تعالی عنہ 554 عیسوی فاطمہ بنت عمر دے پتنے اطہر چو دنیا تے تشریف لے آئے بیٹے نام رکھیا گیا عبداللہ اور کنیت ابو محمد اور ابو احمد دا بابا محمد دا بابا اور قبلہ اہل علم دی توجہ چاہواں گا ہر بندے نوں یہ گل سمجھ نہیں آنی پوری دنیا وچوں حضرت عبداللہ دی باحیثیت باپ کوئی ریس نہیں کر سکتا
میں کی عرض کیتا ہے محبت دی تکڑی چ میرے جملے تولنے پینے نے بابے او سر اٹھاؤ میں کی کہہ رہا میں کہہ رہا حضرت عبداللہ دی اس پوری دنیا وچ باپ ہون دے حوالے نال کوئی بندہ ریس نہیں کر سکدا تسی کہو گے سرکار بھی نہیں ہن سرکاراں دی گل تے میں نہیں کر سکدا لیکن گل اے سرکار دیاں اولاداں نے ایک روایت دے مطابق 7 او 7 اولاداں نو ہاتھ چک کے سلام کریے پر انہاں چوں محمد دی ریس دی اولاد ایک بھی نہیں جو میں کہنا چاہندا سا عالم سمجھ گئے کیا بات ہے تواڈی صدقے جاواں باحیثیت باپ حضرت بابا عبداللہ کریم و ذبیح دی مثال بھی نہیں تے جواب بھی نہیں کسے دا بیٹا نبیاں دا سردار ہوئے تے بابے عبداللہ دے مقابلے چاہوے نا میں کروڑا جانا تو نثار جاواں آپ نو ذبیح کیا جاندہ ہے اور نبی پاک علیہ السلام نو خود ابن ذبیح کہہ کے پکاریا گیا اور سرکار نے خود بھی اپنے آپ نو آکھیا میں نہیں پیا کہندہ علامہ زمخشری دی تفسیر الکشاف اٹھاؤ کلکتہ دا چھاپا کل جلدہ 2 جلد نمبر 2 صفحہ نمبر 1214 اتے حدیث موجود ہے میرے پیغمبر نے فرمایا حبیب رب اکبر نے فرمایا سنیات جانی نے ارشاد فرمایا محبوب ربانی نے ارشاد فرمایا آنا ابن الذبیحین او لوگو میں تو ذبیحاں دا بیٹا ماں بلکہ جلدی نل اگلی روایت سنیو ذرا امام حاکم دی المستدرک علی الصحیحین دے اندر کتاب تواریخ المتقدمین من الانبیاء والمرسلین دے اندر موجود حضور دی بارگاہ چک عربی آیا جا العربی جو النبی حضور دی بارگاہ چک عربی آیا آکے پتہ کی کہندہ ہے حالک المال ودا الایالو لجپالا کہت نے ڈیرے تے بسیرے کر لے بچے بھوک نل ایڑیاں رگڑ رگڑ کے مر گئے ڈنگر پیاسے مر گئے تے آکے پتہ کی کہندے کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ کرم کی ایک نظر ہم پر خدا را مل کے کرم کی ایک نظر ہم پر خدا را کرم کی ایک نظر ہم پر خدا را یا رسول اللہ تم ہی ہو بے سہاروں کا سہارا یا رسول اللہ مل کے کرم کی ایک نظر ہم پر خدا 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 حضرات گرامی عربی آکے کہندے سونیا میں لٹیا گیا قبلہ ہن جملے تھے بڑا مزان لگا جے حضور نو عرض کر دے فعود علی بما افا اللہ علیک یبن الذبیحین اے 2 ذبیحاں دے شہزادے منوں او دے وچوں عطا کرو جیڑا تانوں اللہ نے عطا کیتا ہے ہوئی تے سنیاں دا کیتا ہے اسی کہنے ہیں ساڑیاں سرکاراں نے فرما دیتا انا قاسم واللہ یوتی اللہ دین والا ہے میں اودا دیتا ہویا ونڈن والا ہاں اللہ فرماتا انا آتینا کل کوثر محبوبہ سارا کچھ تیری چولی چ پا دیتا وام مسائل فلا تنہر جدوں کوئی غماں دا ماریا ہویا دکھاں دا ستایا ہویا تیرے بوئے تے آ جائے خالی نہ جان دیویں اے ہوئی تے ساڈا عقیدہ خدا دے دتے ہوئے چ مصطفیٰ بنڈ دے نے صحابی پیا کہندہ ہے عربی پیا کہندہ ہے لجپالا سانو او عطا کر جو تینو اللہ نے عطا کیتا ہے اے ہوئی تے سنی پیا کہندہ ہے یا اللہ تیرا شکر ہے سنیاں نو او عقیدہ دیتا ہے جڑا وابیاں دا نہیں محمد دے صحابیاں دا ہے بہت شکریہ میرے پترو جڑے بولے ہو تواڈی بھی مہربانی جڑے نہیں بولے تواڈی بھی مہربانی نبی پاک نو 2 ذبیحاں دا بیٹا کہہ رہی ہے سرکار کائنات نے غصہ نہیں کیتا انکار بھی نہیں کیتا بلکہ فتح بسامہ رسول اللہ سرکار مسکرا پئی ہو دی گل سن کے ہن دیکھنا ذرا اے 2 ذبیح کیڑے کیڑے نے مدارک تنزیل دی سیر کران لگا صاحب مدارک نے 5 جملہ لکھیا وہ کہندے نے میرے کول آ جاؤ میں دس دینا او 2 ذبیح کیڑے کیڑے نے کہندے نے احدہما جد اسماعیل علیہ السلام والآخر
آخر ابوہ عبداللہ علیہ السلام. ایک نبی پاک دے دادا جی اسماعیل ذبیح اللہ نے، ایک نبی پاک دے سگے ابا جان عبداللہ ذبیح اللہ نے. صدقے جاواں ہن تسی حیران ہوو گے حضرت اسماعیل نلوی علیہ السلام کہہ رہے ہیں جناب عبداللہ نلوی علیہ السلام کہہ رہے ہیں وہ تے نبی نے، نبی تے نہیں نا. تے پھر کی ہویا جے نبی نہیں تے نبیاں دے باپ نبیاں دے سردار دے ابا جی تے ہیں نے نا. بالکل بڑی بمب دلیل ہے. دیکھو اسی آپس سے ملنے ہیں قبلہ کی کہنے ہیں السلام علیکم تواڈے تے سلام ہوے. اگر تسی کہندے ہو وعلیکم السلام جی تواڈے تے بھی سلام ہوے. جے عام مسلمان نو سلام پیش کیتا جا سکدا ہے نبیاں دے سلطان دے بابا جان نو سلام نہیں پیش کیتا جا سکدا. صدقے جاواں انہاں دوواں نو ذبیح اللہ کیا جاندا ہے. کیوں؟ علماء کرام دیاں عبارات اقتباسات پڑھ کے ویکھو انہاں دے بیانات پڑھ کے ویکھو. وہ کہندے نے اس واسطے انہاں دوواں نو اللہ پاک نے بچایا. ایک دا فدیہ جنت چو مینڈے دی شکل وچ بھیجیا، دوسرے دا فدیہ 100 اونٹاں دی شکل چ قبول کر کے انہاں دی جان بخش دیتی. انہاں دی جان کیوں بچائی؟ کیونکہ فی جبہتہما نور محمد، انہاں دے متھیاں اندر محمد عربی دا نور جو جگمگا رہا سی. حضرات گرامی اس واسطے میں سرکار کائنات دے ابا جی دا قصیدہ لکھیا ہے کہ ہاشم دا راج دلارا بابا حضور دا، ہاشم دا راج دلارا بابا حضور، ہاشم دا راج دلارا بابا حضور دا، عبد المطلب دا پیارا. کہہ لو بابا حضور دا، عبد المطلب دا پیارا، بابا حضور دا، عبد المطلب دا پیارا. بابا چک کے عمران کھڈاؤں دے، حارث بھی لاڈ لڈاؤں دے. عمران کون ہے؟ جناب ابو طالب میرے دادا جی مولا علی دے ابا جی. صدقے جاواں ایک روایت انہاں دا نام عبد مناف ہے، ایک روایت انہاں دا نام عمران ہے، کنیت ابو طالب ہے. کئیاں نے کیا کلمہ نہیں پڑھیا، کئیاں نے انہاں دے ایمان تے دلیلاں پیش کیتیاں. میرا عقیدہ او جو امام اہل سنت اعلی حضرت فاضل بریلوی دا عقیدہ. لیکن ایک گل ضرور جے محبت مصطفیٰ دی انتہا نو پہنچی ہے علی دا بابا. اللہ دی قسم میں نہیں پیا کہندا سیرت ابن ہشام اٹھاؤ جدو شیب ابی طالب وچ حضور نو تے سرکار دے پیاریاں نو محصور کر دیتا گیا. اوے درختاں دے پتے کھا کے مدت مدید تک گزارا کر دے رہے. جدو رات پہ جانی قبلہ شام دے ملگجے ہنیرے چھا جانے نا تے سو جانا مصطفیٰ دے پیاریاں نے. بابا ابو طالب نے اپنے بستر تو اٹھنا سرکار نو اٹھا کے جگا کے اپنے بستر تے پا دینا. آپ محمد دے بستر تے پہ جانا. پتا کیوں؟ تینوں کی پتا میں کی کہی جانا اس واسطے کہ اگر کوئی بے ایمان کمینہ بے حیات دشمن شب خون مارے رات نو شیب ابی طالب تے حملہ آور ہوئے محمد نو قتل کرن واسطے شہید کرن دی سازش دا جال پون کے آوے. اوے میں اپنے پتیجے دی جگہ تے صدقے ہو جاواں محمد دا وال بھی ونگا نہ ہوئے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، علماء اہل سنت. تائیں تے کہہ رہا ہوں چک کے عمران کھڈاؤں دے، حارث بھی لاڈ لڈاؤں دے. بیزادی نبی پاک دی پھپھی دا نام. افسوس سانو اداکاراں دے نام یاد نے، نبی دے چاچیاں تایاں تے پھپھیاں دے نام یاد نہیں. بیزادی اکھ دا تارا بابا حضور دا، امیمہ دی اکھ دا تارا بابا حضور دا، عروہ دی
अख दा तारा बाबा सदके जावा जनाबे बाबा अब्दुल मुत्तलिब नूं जदों अल्लाह पाक ने चाहे जमजम अता कीता आप खोद रहे सन कुरैश इकट्ठे होके आ गए उन्होंने आख्या बाबा जी मिनट लाओ बाहर निकलो इस कुएं च साडा भी हिस्सा है हजरत अब्दुल मुत्तलिब नूं एहसास होया मेरा इको ही बेटा हारिस है काश मेरे भी 8-10 पुत्र होंदे छातियां चौड़ियां करके कहंदे नस जाओ मक्के वालिओ साडे बाबे वल मैली अख करके वेखिया सी अखां नोच लवांगे असी कान मरोड़ के तोड़ देवांगे सदके जावा बाबे अब्दुल मुत्तलिब नूं एहसास होया मेरी औलाद थोड़ी है दुआ मंगी रब्बा मैनू 10 पुत्र दे जिस दिन 10 पूरे हो गए एक तेरा हो गया तेरे रस्ते विच छुरी फेर के ज़िबा करके कुर्बान कर दियांगा हजरात मुद्दत लंघ गई जनाबे अब्दुल्ला एक ने लिखिया है कि सारियां पुत्रां तो छोटे ने लेकिन जमहूर ने लिखिया है हजरत हमजा और हजरत अब्बास जनाबे अब्दुल्ला तो भी छोटे सन सदके जावा जदों 10 पुत्र पूरे हो गए हजरत अब्दुल्ला पाक दी उम्र 18-19-20 साल हो गई हजरत अब्दुल मुत्तलिब नूं याद आया ओहो मैं ते मन्नत मन्नी सी पूरी ना कर सकिया अपने 10 दे 10 पुत्रां नूं सामने खड़ा कीता फरमाया पुत्रो मैनूं याद भुल गया सी मैं ते मन्नत मन्नी सी तुहाडे विचों एक पुत्र नूं मैं अल्लाह दे रस्ते च कुर्बान करना है 10 पुत्र पहले मुस्कुराए फिर निगाहां झुका के अपने बाबे दे हाथ चुम के कहंदे ने अब्बा जी जेदा दिल करदा जे उंगली फड़ के काबे दी दीवार दे कोल ले जाके छुरी फेर दिओ लिटा के अल्लाह दी कसमें असी उस इस्माइल अलैहिस्सलाम दी आल औलाद विचों आ जिन्हां दे गले उत्ते बाबा इब्राहिम ने नुकीली छुरी दी धार रखी सी उन्हां ने उफ नहीं सी कीती असी भी उन्हां दे बचड़े आ जे उफ उन्हां ने नहीं कीती इंशाअल्लाह उफ असी भी नहीं करनी क्या बात है तुहाडी जेड़े बोले हो तुहाडी क्या बात है जेड़े नहीं बोले अल्लाह तुहानू तौफीक देवे गल नू जल्दी समझ लवो सदके जावा हजरत जनाबे अब्दुल्ला रदी अल्लाह ताला अन्हु आप दी शान समात करना जनाबे अब्दुल मुत्तलिब खुश होए मेरे पुत्रा ने इजहार रिजा कीता छुरी हाथ विच पकड़ी फरमाया पुत्रो तुसी सारे मेरे जिगर दे टुकड़े हो मैं किन्नू पेश करां फैसला मुश्किल है इंतखाब डिफिकल्ट है हां मुहाल है चलो इंज करने आ कुरा पा लेने आ जेदा नाम निकल आएगा ओनू ज़िब्ह राह खुदा कर देवांगे तय पाया कि कुरा पाने जदों कुरा पाया ते अल्लाह दी कसमें वल्लाहु यख्तस्सु बि रहमतिही मन यशा हर गुल के मुकद्दर में कहां नाज़े उरूसा कुछ फूल तो खिलते ही मज़ारों के लिए हैं हर फूल किसे लाड़े दी माला दा फूल नहीं बनदा वो कदी कदी किसी जनाजे ते किसी मस्जिद ते भी सुटिया जांदा है हर फूल दा मुकद्दर एक जिहा नहीं हुंदा ये ते रुतबा जिन्हों मिलना सी मिल गया अल्लाह खैर करे जो कुरा पाया गया ते बाबे अब्दुल्ला दा नाम निकल आया हजरत अब्दुल मुत्तलिब ने हाथ च छुरी फड़ी तफसीर लिखण वाले सीरत लिखण वाले लिखते हैं जो बावां कुंजियां ना अपनी छुरी फड़ के हजरत अब्दुल्ला वल वधे मक्के च खप पै गई घरां दे दरवाजे खुले चौधरी ते सरदार बाहर आ गए इंज करके बावां फुला के कहंदे ने साडियां भावें बोटियां बोटियां कर दे इस चन नालों सोहणे हाशिम दे पोतरे नूं असी कतल नहीं करन देना तेनू ज़िबा नहीं करन देना अब्दुल मुत्तलिब मुस्कुरा के कहंदे तुसी की समझदे हो इस बच्चे नाल मैनू प्यार नहीं मेरे जिगर दा टुकड़ा है मैनू इहदे नाल बड़ा प्यार है पर रब नालों बहुता प्यार नहीं रब दी बारगाह च इहनू ज़िबा करना है एक बंदे ने मशवरा दिता उन्हें आख्या बाबा जी जे तुसी अपने पुत्र नू ज़िबा करके रस्म शुरू कर दी ते खून दा सैलाब आ जाना जे मक्के विच लिहाजा इंज करो यसरिब यानी मदीना मुनव्वरा दी एक औरत है ओदे कोल बड़ा इल्म है ओ काहे ना बीबी जड़ा फैसला करे ना ओदे ते अमल कर लेना चाहिए ओदे कोलों एडवाइस ले लेनी चाहिए ओथे पहुंचे पता चलिया ओ काहे ना अगो खैबर गई है खैबर च पहुंच गए उस काहे ना ने तवज्जो नाल जदों गल सुनी ना ओने आखिया ओ ये ते मुआमला ही कोई नहीं इंज करो पहले ए दसो कि तुहाडी मिल्लत इब्राहिमी एक बंदा कतल होवे ते ओदी दियत किन्नी खून बहा किन्ने बाबा जी ने मुस्कुरा के फरमाया 10 ऊंट उन्हें आख्या बस फिर तय एक पासे जनाबे अब्दुल्ला दे नाम दा पूरा एक पासे 10 ऊंटां दे नाम दा पूरा अगर 10 ऊंटां वाला पूरा निकल आए कि समझो कि अल्लाह ने 10 ऊंटां दी कुर्बानी कबूल कर किबला तकरीर बस कर दी
اصل چ نا ناراض نہ ہوئے ٹائم کافی ہو گیا ہے تے احباب دا ذوق نہیں جے تسی کہو تے جاری رکھنے ہیں کیونکہ میں تے آیا ہاں قبلہ میں تے پڑھنا ہی پڑھنا بیٹے میرے ول ویکھو کریے تقریر کریے سچی سچی گل کرنی ہے کئی بندے کہندے نے مسیح تے بیٹھ کے جھوٹ نہیں بولی دا جھوٹ باہر بھی نہیں بولی دا ساڈا نعت خان کہہ رہا سی نا سنی اتوں بھی اونج دا ہی ہوندا ہے تے وچوں بھی اونج دا ہی ہوندا ہے قبلہ میں تانوں محظوظ کرنے ہاں یا بور کرنے ہاں میں پنجابی بول رہا ہوں بھائی جان میری گل سمجھ وچ آ رہی ہے تسی محظوظ ہو رہے ہو یا بور ہو رہے ہو اچھا بندے ڈردے ڈردے ہی بول دے نے یار میں تانوں کوئی دبکا تے نہیں ماریا چلو مسیح تے بیٹھے ہو تسی قسم چوک کے دس دیو جدوں دی میں نہیں قبلہ نہیں میں پیار نال گل کر رہا ہوں میں دبکا نہیں مارنا انشاءاللہ جدوں دی میں تقریر شروع کیتی ہے قبلہ میں تانوں ڈانٹیا تے نہیں نہ ڈانٹیا تے میں ڈانٹنا بھی نہیں کیوں میں اپنا ایک ذہن رکھنا دیکھو اللہ رسول تو بعد تواڈے نال ہی تے ساڈیاں بہاراں نے اے ون سونے کپڑے تے ون سونیاں ٹوپیاں تے ون سونیاں گڈیاں جے سنیاں دا کھائیے تے دوجیاں دی پابندی ال جا کے کیوں بئیے او اللہ رسول تو بعد تہاڈی مہربانی ہے تسی ساڈے سر دا تاج کھل ڈل کے گل کریا کرو جے جزاک اللہ کہو گے تے تقریر ختم ہو جائے گی ماشاءاللہ کہو گے تے اگلی تقریر سنا دیاں گے پھر کھل کے بول دیو سبحان اللہ اتاری صاحب جھنڈا قادری لے آندا جی او اتا کر کے لہرا یار اٹھ کے کھلو لا مرحبا دا نعرہ کیا بات ہے تیری نعرہ لا دیوانیاں نعرہ لا ساڈا تاری بھی کسی نے کچا ہی توڑ کے کھلا دیتا ہے اور تینوں سلام ہے تیرے مرشد نو سلام ہے ایک باری مل کے نعرہ لاؤ عربی کی آمد ہاتھ چک لو کچھ نہیں ہون لگا اللہ انہا ہتھا چکدی دامن مصطفیٰ نہ چھٹن دے وے عربی کی آمد عربی کی آمد مکی کی آمد مدنی کی آمد قرشی کی آمد ماہی کی آمد آمد مصطفیٰ بہت شکریہ قبلہ جدوں حضرت دا سونٹ ایک پاسے جناب عبداللہ دے نام دا قرآن حضرت عبداللہ دے نام دا قرآن نکل آیا اونٹ بھی کیتے گئے پھر بابا عبداللہ دے نام دا قرآن نکل آیا اونٹ 30 کیتے گئے پھر قرآن ادھر ہی نکلیا اونٹ 40 قرآن ادھر اونٹ 50 قرآن ادھر اونٹ 60 ہو گئے قرآن پھر بھی ادھر واللہ یختص برحمتہ من یشاء اور رب نے محمد دے باپے دی عزت بھی تے دکھانی سی نا اونٹ 70 ہوئے قرآن پھر بھی ادھر اونٹ 80 قرآن پھر بھی ادھر قبلہ سار اٹھائیے اونٹ 90 اونٹ جدو ہوئے نا پورے 100 الحمدللہ قرآن نکل آیا اونٹاں دے نام دا مکی لوگاں نے نعرہ ماریا عبداللہ دی جان اللہ نے بچا دیتی فدیہ اور قربانی قبول کر لئی اس واسطے آپ نو ذبیح کیا جاندہ ہے صدقے جامع نبی پاک علیہ السلام دے ابا جی دی جان اللہ نے بچائی کیونکہ متھے چ نور مصطفیٰ جو جگمگا رہے آئے اس واسطے تے پھر میں لکھیا کہ رکھیا پیشانی اندر نور رسول انور کہ رکھیا پیشانی اندر نور رسول انور رب نوے کننا پیارا بابا حضور دا رب نوے کننا پیارا بابا حضرت علی وقار ادھروں جناب حضرت عبدالمطلب نو اپنے بیٹے واسطے دلہن دی تلاش ادھروں جناب وہب نو اپنی بیٹی آمینہ واسطے دولے دی تلاش حضرت جناب سیدنا عبدالمطلب رضی اللہ تعالیٰ عنہ آپ نے مکے دے سردارانو اکھٹا کیتا دعوت کیتی کھانا کھلا کے فرمایا او جس منڈے دے واسطے اسی 100 اونٹ قربان کیتے نے او ذبیح بچے دی شادی کرنی ہے دسو کیڑی کڑی موضوع رہے گی مکے دے سارے سردار پگاں لا کے کہنے رب دی قسمیں وہب دی تھی تو ود کے نیک سیرت بیٹی اس بچے واسطے دلہن دی شکل چ نہیں لب سکتی آپ نے درست سمجھیا اور اپنی بیوی جناب فاطمہ بنت عمر نو فرمایا کہ مناسب موقع ویکھ کے نہ وہب دے گھر جا تے
دوسرے پاسے وہب نو تلاش ہے ایک سونے داماد دی جناب وہب شکار کرنے واسطے نبی پاک دے نانا ابا شکار کرنے واسطے نکلے مشہور گلاں نے شرف النبی کتاب وچ موجود ہے علامہ نیشا پوری رقم تراز نے کہ یہودی 70 دی تعداد وچ جناب عبداللہ نو شہید کرنے واسطے آئے کیونکہ انہاں کول حضرت یحییٰ علیہ السلام دا وہ کرتا سی جدے وچ آپ دی شہادت ہوئی تے کرتے تے لگا سی جناب یحییٰ دا نبوت والا مقدس خون انہاں دا عقیدہ سی جدوں اس خون دے دھبے اپنے آپ کرتے تو ختم ہو گئے اسی سمجھاں گے آخری نبی دے میلاد دا ویلا قریب آ گیا انہاں نے ساریاں نشانیاں حضرت عبداللہ وچ ویکھ لئیاں سن کہ انہیں آخری نبی دا باپ بننا ہے وہ قتل کرن واسطے آ گئے حضرت جناب وہب شکار پہ کھیڑ دینے ہرنا دا شکار پہ کھیڑ دینے تے ادھر جناب عبداللہ بھی حسن اتفاق اس جنگل وچ موجود نے ادھروں 70 بندیاں نے حملہ کیتا جناب وہب ہجے ارادہ ہی فرما رہے نے کہ میں اس بچے دی مدد کرن واسطے میدان وچ اترا ویکھیا کئی پیشیوں دی تعداد اندر نوری مکھڑیاں والے نوری لباساں وچ ملبوس نوری تلواراں لے کے نوری سواریاں تے چمکیلے چمکیلے گھوڑیاں تے تھلے اتر آئے انہاں نے یہودیاں نو مار بھگایا جناب وہب کہندے نے سبحان اللہ آمنہ واسطے اے دے نالوں ود کے سونا لاڑا نہیں لب سکدا کہندے نے پر دھی والا منا تیاں والے اپنے آپ منڈیاں والیاں نو پیغام نہیں بھیج دے کاش کوئی اللہ سبب پیدا کر دے وے ادھروں جناب عبدالمطلب نے اپنی بیوی نو بھیج دیتا جناب عبداللہ دا رشتہ پوچھن واسطے جدوں حضرت جناب وہب نو پتہ چلیا نا اسے منڈے دا رشتہ آ گیا ہے اللہ دی بارگاہ چ ہاتھ چک کے کہندے نے مولا اج پتہ لگا ہے تو شارگ تو بھی قریب ہے تو بندیاں دیاں خواہشاں تے دعاواں کتنی جلدی منظور کردا ہے حضرات گرامی بارات آئی جناب عبداللہ دی ووٹی بن کے جناب آمنہ عبدالمطلب دی حویلی وچ پہنچ گئیاں 2 مہینے گزرے نبی پاک اپنی اماں جان دے شکم اطہر وچ تشریف لے آئے حضرت عبداللہ تجارت دی غرض نال جدوں گئے یثرب گئے تے اوتھے جا کے بیمار ہو گئے اوتھے ہی وصال ہو گیا اماں آمنہ دے جگر تے کتنیاں بجلیاں گریاں ہون گیاں لوگوں ہتھیں اپنے پیاریاں نو دفنا دئیے قدرے اطمینان ہو جاندا ہے قدرے قلب نو سکون مل جاندا ہے پر پردیس وچ اپنے وچھڑ جان منا مٹی تھلے جا سومے بندے نو ساری زندگی چین نہیں آندا حضرت آمنہ روندیاں نے آخری باری عبداللہ دا دیدار بھی نصیب نہ ہویا رو کے چادر پھیلا کے کہندیاں نے لاج وردی افلاک والیا تیری دنیا ہے تو کنج چلانی ہے تو بہتر جاننا ہے پر مولا ات گل دا جواب دے دے لوکاں دے بچے جدوں روندے نے باپ انگلی پکڑ کے مارکیٹ لے کے جاندا ہے منڈی لے کے جاندا ہے بازار لے کے جاندا ہے کھلونے دلاندا ہے میرے شہزادے دا جل جدوں کھیڈن نو کرے گا روئے گا اینو کھڈونے کون لے کے دے گا میرا وجدان کہندے بابا جی اللہ دے کرم نے مسکرا کے فرمایا ہوئے گا آمنہ تو پریشان نہ ہویا کر ساڈا تیرے نال وعدہ رہیا او چودھریاں تے سرداراں دے بچے او مٹی تے لوہے دے کھلونیاں نال کھیڈ دے نے جدوں تیرے چندہ محمد دا دل کھیڈن نو کرے گا پنگوڑے چ لیٹ کے نبوت والی انگلی اٹھائے گا اسی آسمانہ دا چن کھڈونا بنا رہے ہیں قبلہ بہت شکریہ میرے تے تواڈے کریم نبی تقریر میری مک گئی سرکار کائنات اپنی ماں دے شکم وچ یتیم ہو گئے میلاد منان والیو کدی کدی انج بھی میلاد منایا کرو جدوں 12 ربیع الاول آوے اپنے پنڈ دے 12 یتیماں نو کپڑے لے کے دے دیا کرو او لڈو ونڈڑیا کرو مٹھائیاں ونڈیا کرو کوئی نہیں روکدا لیکن کدی کدی اس انداز اس صورت
وچ بھی جشن میلاد کریا کرو اپنا کوئی بھانجا بھتیجا یتیم ہووے جدوں 12 ربیع الاول آوے 12 لاکھ روپیہ انہوں تحفے دے طور تے دے اگر حیثیت نہیں 12,000 تحفے چ دے اگر یہ بھی استطاعت نہیں 1200 انہوں تحفے چ دے اگر یہ بھی نہیں انہوں جتی لے کے دے یتیم دے سر تے سوچ کے ہاتھ رکھ میرا تیرا نبی یتیمہ دی شان اچھی کرن واسطے آیا صدقے جاواں آخری حدیث مبارکہ پڑھن لگا کون نبی پاک دے ابا جی عبداللہ کریم و زبی صدقے جاواں امام سجوتی علیہ الرحمہ دی کتاب الحاوی للفتاوی دار الکتب العلمیہ بیروت تو چھپی ہوئی 2 جلداں وچ جلد نمبر 2 صفحہ نمبر 224 عن علی ابن ابی طالب اسد اللہ الغالب کرم اللہ وجہہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم حبت جبریل علیہ السلام علیہ فقال ان اللہ یقرئک السلام وہو یقول انی حرمت النار علی صلب انزلک وعلی بطن حملک وعلی حجر کفلک او کما قال حضور فرماندے نے میرے کل جبریل آیا قدم چم کے کہندے لج پالا اللہ دا سلام ہی لے لو نالے پیام ہی لے لو جبریل میں اپنے رب دا سلام قبول کیتا پیغام دے دے عرض کیتا رب فرماندے انی حرمت النار علی صلب انزلک وعلی بطن حملک وعلی حجر کفلک محبوبہ جس باپ دی پشت وچ تینوں اتاریا گیا جس ماں نے تینوں اپنے پیٹ وچ رکھیا اور جس گود وچ تو کھیلیا او دے اتے میں جہنم دی اگ حرام کر چھڈیے کھول کے بولنا یار سبحان اللہ یتیماں نال پیار کرے اگر میرا تیرا نبی یتیماں دی شان ودان واسطے آیا تقریر میری مک گئی میں کروڑاں جانا تو نثار جاواں کسے یتیم دے سر تے ہاتھ رکھیں گا جدا میلاد منا رہی ہیں اسے نبی نے اپنیاں 2 انگلیاں چکیاں صحیح بخاری وچ موجود سرکار نے فرج بینہما شیئا قبلہ انگلیاں وچ تھوڑا جیا گیپ رکھیا فرمایا انا وَقَافِلُ الْيَتِيمِ فِي الْجَنَّةِ هَكَذَا فرمایا میں اور یتیم نو پالن والا بندہ جنت وچ انج اکٹھے ہوواں گے جویں اے مصطفیٰ دیاں 2 انگلیاں اکٹھیاں نے اسی واسطے میں لکھیا ہے نظر انداز نہ کرو صدا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کرتا دعا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کرتا دعا کوئی یتیماں دی اور محمد دی یتیمی یاد کر کے دے نو سمجھامی محمد دی یتیمی یاد کر کے دے نو سمجھامی نظر نو جے بری لگے ادا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کرتا دعا کوئی یتیماں دی اگر ماں پہ بلا لینے خدا بندے دو عالم اگر ماں پہ بلا لینے خدا بندے دو عالم نے دے بچ نہیں لوگو خطا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کرتا دعا کوئی یتیماں دی سکینہ سوچتی ہووے گی وچ بازار کوفہ دے سکینہ سوچتی
سوچدی ہووے کہ وچ بازار کوفہ دے کہ شاید بھی ہوندی اے سزا کوئی یتیماں دی اور جے اکھاں ہن میناروں میں کتے پتھر نہ ہو جاویں جے اکھاں ہن میناروں میں کتے پتھر نہ ہو جاویں کہانی تو ظہیر احمد سنا کوئی یتیماں دی خدا بھی رد نہیں کردا دعا کوئی یتیماں دی دوران خطاب اگر میں تھوڑا دل یا کوئی ایسی گل منہ چوں نکل گئی ہوئے جڑی آپ دی دل آزاری دا سبب بنی ہوئے تے منوں اللہ واسطے معافی عطا کرنا اللہ پاک تانوں ہستیاں وستیاں رکھے علماء اہل سنت دا انتہائی ممنون جنہاں نے میں کرو گناہگار تے شکستہ جملے بڑی تندہی اور یکسوئی نل سماعت بھی کیتے اور نقش بندی صاحب کی ولادہ پھر دوبارہ شکریہ ادا کرنا کہ اتنے حسین پروگرام آپ نے مدعو فرمایا اللہ پاک تواڈے رزق حلال وچ اضافہ فرمائے تواڈا اہتمام قبول فرمائے میں چونکہ قبلہ دو جگہ تے کل خطاب کرنا ہے اس واسطے منو اجازت تواڈا پروگرام جس طرح بھی یہ جاری رہے گا السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ